چنگا سلوک کرانگے کدو باپ نال چنگا سلوک کرانگے میرا اللہ قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما ماں بڑھاپے دی حالت دے اندر آ جائے نا باپ بڑھاپے دی حالت دے اندر آ جائے ماں دی ہتھاں دی طاقت کمزور ہو جائے ماں دی کناں دی سماعت کمزور ہو جائے اکھاں دی بینائی کمزور ہو جائے سنیو میرا اللہ اعلان فرما رہے آپ خیال کرنا ہے اف بھی نہیں کہنا ہے چھڑکنا بھی نہیں ہے اچھی آواز نال گل بھی نہیں کرنی ہے مولا پھر کیویں گفتگو کرنی ہے میرا اللہ اعلان فرما رہے ہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا دنیا دی ہر شے میرے بھائی جان مل جائے گی روپیہ چلا جائے دوبارہ مل جائے گا جائیداد چلی جائے دوبارہ مل جائے گی ہر چیز دوبارہ مل جائے گی پر ماں چلی جائے تے دوبارہ نہیں مل سکتی نے باپ چلا جائے تے دوبارہ نہیں مل سکتا ہے آج پچھو نہ پرویز صاحب دے بچیاں دے کولو باپ نظر نہیں آ رہے آئے باپ جدائی دے کے ٹر گیا ہے باپ قبر دے حوالے ہو گیا آج باپ نظر نہیں آ رہے یقیناً انہاں دے بچیاں دے دل وچ آواز نکل رہی ہوئے گی کہ جس دے نال سیرون کے گھر دے تے ٹر گیا او گھر والا دل نو ایک پل چین نہ آوے تے دے گیا روگ نرالا اج باپ نظر نہیں آ رہے آئے جدائی دے کے ٹر گیا ہے اج ساری برادری موجود ہے انہاں دیاں بچیاں کولو پچھو نا چاچے بھی موجود ہونگے مامے بھی موجود ہونگے ہر رشتہ دار موجود ہے محلے والے بھی موجود نے برادری والے بھی موجود نے لیکن اج بچیاں دے دل وچ آواز نکل رہی ہوئے گی کاش اج ساڈا باپ ہویا کاش اج ساڈا والد ہویا لیکن باپ نظر نہیں آ رہے آئے جدائی دے کے ٹر گیا بچیاں دے دل وچ آواز نکل رہی ہوئے گی کہ آ درداں ہن دل میرے نو تے کر دے بیرا بیرا اس محفل وچ نظر نہیں آندا تے سونا پیارا باپ جو میرا اللہ اکبر کبیرہ میں عرض کر رہے ہیں دوستان محترم دنیا دی ہر شے مل جائے گی جائیداد مل جائے گی روپیہ پیسہ مل جائے گا بینک بیلنس مل جائے گا لیکن ماں چلی جائے دوبارہ نہیں مل سکتی نے باپ چلا جائے دوبارہ نہیں مل سکتا سنیو ذرا ماں دا مقام بھی سنیو نا میرے نبی دا دربار کریم آقا سرکار دو عالم گوشت پہ تقسیم کر دینے صحابہ کرام دیاں لینا لگیاں ہویاں میں قربان جاواں انہاں صحابہ تو جڑے میرے نبی دے سامنے کھلوتے ہوئے
میرے نبی گوشت پہ تقسیم کر دینے اچانک میرے نبی نے ویکھے آئے ایک ضعیفہ خاتون لاٹھی دے سارے نال ٹک دی آ رہی ہے میرے نبی نے جدو مائی نو ویکھیا کملی والے مصطفیٰ کھلو گئے میرے نبی کھلو کے اپنے مونڈیاں تو مزمل تے مدثر والی چادر اتار کے میرے نبی نے زمین تے بچھا دیتی ہے حاجی صاحب چادر میرے کول بھی موجود ہے چادراں تواڈے کول بھی موجود ہون گیاں پر جیڑی چادر نبی دے کندیاں نال لگ جائے جیڑی چادر نبی دے مونڈیاں تے آ جائے نا میرے نبی دے کندیاں تے سفید چادر آ جائے اللہ فرماوے یا ایوہ المدثر چادر دا رنگ بدل جائے نا اللہ فرماوے یا ایوہ المزمل بولو چیوان اللہ سبحان اللہ چادر میرے نبی نے اپنے مونڈیاں تو اتار کے کملی والے نبی نے چادر زمین تے بچھا دیتی ہے صحابہ کرام تک رہنے اسی ویکھ رہے ہیں مائی اپنے مٹی نال بھرے ہوئے قدم نبی کریم سرکار دو عالم دی چادر تے لے کے آئیے نبی پاک سرکار دو عالم نے چادر بچھائیے مائی آ گئی ہے میرے نبی دے چادر جدو رکھی قدم نے نبی دی چادر تے رکھے نے نبی کریم سرکار دو عالم دے ایک صحابی جنہ دا نا حضرت ابو طفیل کہندے نے لوگوں میں نہیں سی جاندا میں نہیں سی پہچاندا کہ آن والی عورت کون ہے جس نے قدم میرے نبی دی چادر تے رکھے نے ایک صحابی نے دسیا ابو طفیل اے کوئی عام عورت نہیں ہے اے دا نام دائی حلیمہ ہے جڑی 2 سال تک محمد عربی نو دودھ پلاندی رہی ہے 2 سال تک محمد عربی نو دودھ پلاندی رہی ہے تے کہنا اللہ کہندا ہے کہ دسیاں ایک صحابے کہ ایوے شانہ پاون والی پاک رسول اللہ نو تے دودھ پلاون والی ہائے ہائے دودھ پلان علی جی 2 سال تک نبی کریم سرکار عالم نو دودھ پلایا ہے حضرت حلیمہ آ گئیاں نے میرے نبی کریم سرکار دو عالم نے بٹھایا واہ حلیمہ تیرے مقدر تے قربان جائے واہ حلیمہ تیری شان تو قربان جائے حضرت حلیمہ سعدیہ نے میرے نبی دے متھے تے پیار کیتا ہے میرے نبی نے حلیمہ سعدیہ دے ہاتھ تے پیار کیتا واہ حلیمہ تیرے مقدر تے قربان جائے کل کائنات نبی دے ہتھاں تے پیار پہ کر دیئے نبی تیرے ہتھاں تے پیار پہ کر دا اللہ اکبر کبیرہ واہ حلیمہ تیرے مقدر تے قربان جائے کل کائنات نبی دے ہتھاں نو پیار کر جائے نبی تیرے ہتھاں نو پہ چم دینے تھوڑی دیر گزریے حضرت حلیمہ سعدیہ میرے نبی دا چہرہ ویکھ دیاں نے کملی والے مصطفیٰ اپنی آنکھاں تھلے کر لیندے نے تھوڑی دیر تو بعد حلیمہ سعدیہ جدو تلے ویکھ دیاں نے میرے نبی ٹک ٹکی لگا کے حلیمہ سعدیہ دے چہرے تے ویکھ دینے وہ حلیمہ تیری شان تو قربان جائے اللہ جس چہرے نو ویکھ رہے آئے او چہرہ حلیمہ تینو ویکھ رہے آئے اے توجہ کرے ہو بھئی ذرا میں ماں دی شان بیان کر رہے ہیں نبی کریم سرکار دو عالم گلہ پہ کر دینے گلہ کر دیاں تھوڑی دیر گزریے حضرت حلیمہ سعدیہ جان لگیاں نے حضرت ابو طفیل کہندے نے لوگوں میریاں چیخاں نکل گئیاں اے ابو طفیل تو کیوں رو رہے آئے حضرت ابو طفیل کہندے نے لوگوں اے دودھ پلاون والی مانے تے جے رتبہ پایا
کی ہوشیارو او جدی گود چ سونا آیا ایسا با اگر حضرت علیمہ سعدیہ دا نبی کریم سرکار دو عالم اتنا ادب کر رہے نے اتنا احترام کر رہے نے او نبی اپنی حقیقی ماں حضرت آمنہ دا کتنا ادب کر دے ہونگے حضرت علیمہ سعدیہ جان لگیاں نے میرے نبی نے فرمایا بلال عرض کی تھی لجپال حاضراں میرے نبی نے فرمایا بلال کھجوراں بھی لے کے آ جا کپڑے دے جوڑے بھی لے کے آ جا یا رسول اللہ یا حبیب اللہ کنو دین دا ارادہ ہے میرے نبی نے فرمایا بلال میری مردائی والدہ حلیمہ میرے دروازے تے آئیے میں کپڑے دے کے رخصت کرنا چاہنا ہوا رہتی دنیا تک لوگوں پیغام مل جائے لوگوں جدو ماں تواڈے دروازے تے آ جائے جدو ماں تواڈے کول آ جائے ماں نو ناراض نہیں جے کرنا نے ماں نو راضی کرنا تواڈا کم ہے عرش تے خدا خوش ہوئے گا مدینے چے میں محمد خوش ہو جاواں گا اللہ اکبر کبیرہ اے ماں دا مقام ہے جی نبی کریم سرکار دو عالم